السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، رمضان شریف دا مدیہ روزہ، جیسا کہ تہانوں ساریاں معلوم ہے کہ رمضان شریف دا آخری پہر شروع نا تے لوک عیدی دا بے تابی نال انتظار کر رہے نیں۔ ساڈا چھوہر عید وچ چلا کہ آٹو تے بیچارے ختم ہو گیا پٹرول، تے پٹرول تے پواؤن چلے آں۔ تے پٹرول جیسا کہ تہانوں پتہ بڑا مہنگا وی ہے۔ تے چل نارا کول کھڑے آں، نارا کول تہانوں چل کے راہ وکھاؤنے آں۔ تے ادھر چل افطاری شاری لاؤندے آں۔ تو جناب عالی سفر رہ گیا تھوڑا، ریلا پھاٹک آ گئی ہے۔ بھائی ہوری مست ہو کے سکوٹر چلا رہے نیں، بیچارے تے پٹرول ختم ہویا، سانوں ڈکدا پیا کہیں ویلے۔ ٹور لیو۔ باہر آ گیا جی۔ پیر دی پٹڑی۔ جناب پنڈاں تھاواں تے راہ وی ہے جی، ہن سانوں لبھدا ہی کوئی نہیں پیا۔ کجھ اس پٹرول مکایا رکھو۔ انہاں جگہ تے سروس دا بڑا پرابلم ہوندا۔ ٹھیک ہے۔ کال وی نہیں ہو رہی۔ کال وی نہیں ہو رہی۔ ہن سانوں لبھدا ہی کوئی نہیں پیا۔ پتہ نہیں کس کھاتے گیا، دھی ہے یا بڑھیا۔ کدھر آ گئی دھی ہے؟ جنگل بیابان ہے، انج سانوں وی نہ کرائیں۔ پٹھے تے بیٹھے آں۔ لو جی، کنک وی پکی آ۔ چھوہرا کال فون، کال کونی میری ملدی پئی۔ اے نہیں آ گیا۔ لو جی، لبھ گیا۔ کدا پٹرول مکائی پھردا ہاں۔ ایہہ کوئی کم بنے نے پتراں والا نہیں۔ باہلا گھندا تسی پٹرول۔ باہلا نہیں، اتنا ہی کم چلدا، اودوں پاؤن لگیا وی نوزل ادھی آ، پیسے تھوڑے ہور دیو۔ تے جدا وینا ہوندا پٹرول اپنا جیہڑا نا پوا پو کے آوی دا۔ ہاں، اسی تاں اپنا لیٹر لیٹر رکھدے آں۔ لو جی۔ او جناب ہویا انج کہ چھوہرا پٹرول پوا لیاونا، او چلی گیا۔ اسی نارا کول نا جٹ چنگا کھلو وی۔ چٹاکی پا نال تیلاں نال بنیا کجھ نہیں، اسی ہن بھائی نواں لے آئے۔ لیٹر پورا 350 دا ہے بھائی، پاک بھلا۔ لیٹر لیٹر آندا۔ اے پاک بھلا مطلب سٹارٹ ہوندا نہیں۔ پتہ نہیں۔ اے ہن سکوٹر آ یا انج اور کوئی وی پہیا نا، اے دھی ہے کسے ٹائم ٹٹے کڈھ کھلووا نا۔ جے تے چلدا رہوے تے شے ہی کوئی نہیں۔ ویکھ نا بہن جی، 350 دا لبھی گیا۔ خدا دیا بندیا، 4.5 لیٹر ٹینکی تیل ہوندا، توں کیویں ادھا لیٹر لیٹر پایا؟ او نال ہن ہور آ کیہڑا کڈھ کے لایا ویندا۔ پتہ نہیں بہن دا نام کیہڑا کڈھ کے لایا۔ ہن ویکھ نا، کاٹ چکیا سی یار۔ آئی، آئی۔ ہائے، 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 لوڑ گئے۔ نہ مسلاویں کتیاں نوں، کتیاں راہ ویندے کتے نہیں چھیڑی دا۔ ہن سٹارٹ کرو۔ سٹارٹ کرو جی۔ اپنا اوئے۔ او سٹارٹ ہو گئی۔ اے کر دے سٹارٹ خدا دیا بندیا۔ اے چنگا پڑھن پائی چھوہر بھائی کالج آیا چھٹی۔ آرام آرام نال۔ تک ہن تیل پوا لی تئیں ہوشیار ہو کے بہندا پئی نا۔ چل توں وی چل۔ تو آسے پاسے ہے جنگل بیابان، اقتدار وی بڑا ہوندا پیا۔ ہن اتھوں مار کے سکوٹر ہی نہ کھول۔ نویں نہ کھول سکوٹر نہ۔ چھوہر کل آیا بھائی ساڈا سکاٹ لینڈ چھٹی۔ اتھے سارے چھوہر ہے، ریساں دیکھ ویندا پچھوں۔ دورا پھیرا سن لوکاں دا پیا۔ کوئی نہ پنڈاں تھاواں تے کوئی ایجنسی نہیں ہوندی۔ او پلاک دا کوئی نہیں مسئلہ دی ہے، کچھ پوچھا۔ آپے آ۔ بھائی، پاک دا وڈے پیر دا واسطہ ٹور لگا۔ لگا رہا آیا، بندے لکھ سمکے تھلے پے ہو۔ دھی آئے دا مسئلہ ہور ای نا، توں ڈاکٹر آ، ٹیکا ہور ای شاید پلمدا۔ مسئلہ پٹرول دا، توں پلگ نوں کھولدا پئی۔ مارے تو بنا۔ دھی آئے دا مسئلہ کوئی نہیں بن گیا۔ آہو۔ خوب مار کے بلا۔ طریقہ تسی ویکھ لیو جی، پٹرول ختم ہو جا۔ آئی، آئی، آئی۔ ہن آئی۔ اے بند کرنا۔ ہن اے توں تھلے نے دو ککاں مار کے چیک کر، بھلا ہویا کی آ۔ چنگا بھائی، او اے لا او پیمپاں وچ۔ ہن الٹا اس کو بھلا، ہن جس ٹائم نہ الٹا، توں یار، ٹٹدی کدائی مارا۔ اے یار، باہلا نہیں الٹاوی دا۔ پٹرول کاک بند ہے ہن۔ کاک بند ہے۔ کاک بند ہے تو لو، چاچو اشرف آ رہے ہیں نا، کول تھوڑا۔ خرچہ پٹرول دا نہیں تیرا، خرچہ ہے بھائی چارے دا۔ مسئلہ کوئی ہور بن گیا جی۔ گیئر نہیں لگ رہے۔ او دیکھو، ٹریفک وی بڑی آ گئی ہے، ٹریفک وی بڑی آ گئی ہے ساڈے نال، آرام سکون نال۔ خدا دیا بندیا، تہانوں تاں ای آکھیدا، بس سکوٹر اپنے دا کم نال نہ کرا کے رکھیا کرو۔ چھوہر بیچارہ چھٹی آیا یورپاں ملکاں چ، تو سکوٹر ویکھو، پہلے دیہاڑے ہی خراب ہو گیا۔ اے ہن جی پتہ ہی کوئی تاں ٹھڈ لا کے کردے نا، تے اسی جناب عالی ہتھ پھندے وا۔ اوہدا بھائی چارہ پورا پیا ہوندا، اوہدا سفر اپنا جگرے پہ جام پچھوں رکھ کے تیار کر۔